السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ قال الله تبارك وتعالى في كلامه المجيد سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ تمام قسم دی تعریفات، کبریائیاں، بڑائیاں دی مبارک کلمات اللہ رب العالمین دی مقدس مطہر مؤدب ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام دی برکھا
امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ عزیز بھائیوں، محترم دوستوں، بزرگوں، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اللہ سبحانہ و تعالی دی مقدس کتاب دے وچوں جس آیت مبارکہ نو میں احباب دے سامنے تلاوت کر چکے ہاں، اللہ رحیم و کریم نے اس آیت مقدسہ دے اندر اپنے پیغمبر دے اس سفر نو بیان فرمایا ہے جنوں معراج دے لفظ دے نال یاد کیتا جاندہ ہے۔ مکہ مکرمہ تو لگ کے فلسطین تک، فلسطین تو لگ کے آسمانہ دیاں بلندیاں تک، پھر جنت اور جہنم دے مناظر اور مشاہدات، انبیاء دے نال ملاقاتاں، اس سارے سفر نو اسراء و معراج کیا جاندہ ہے۔ مکہ المکرمہ تو لگ کے فلسطین دا سفر اسراء ہے، اور جدوں اللہ دے نبی علیہ السلام فلسطین تو آپ نو اٹھایا گیا، آپ نے آسمان دیاں بلندیاں نو چھویا، اس سفر نو معراج کیا جاندہ ہے۔ دوست احباب بخوبی اس واقعے تو آگاہ نے، تسی علماء دی کولوں سنتے رہندے ہو۔ چند باتاں جڑیاں میں اپنے ناقص علم دے باوجود اخذ کیتیاں نے، او دوست احباب دے سامنے گوش گزار کرنیاں نے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے سفر دا آغاز ام ہانی دے گھر تو ہویا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ میں ام ہانی دے گھر لیٹیا سا، میرے کول جبریل آئے، مینوں اتھوں اٹھا کے حتیم دے اندر لے آندا گیا۔ حتیم او جگہ ہے جدو بیت اللہ دی تعمیر ہوئی، مکے دے جڑے کافر سن نا مشرک، انہاں کول حلال دا رزق ختم ہو گیا سی، تے وہ چھوٹی چھوٹی دیوار تقریباً کوئی 4 ساڑھے 4 فٹ تک ہوئی۔ اس تو بعد پیسے دی کمی دی وجہ تو حتیم نو بیت اللہ دے اندر شامل نہیں کیتا گیا، ورنہ ہے وہ بھی بیت اللہ دا حصہ۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ نے ایک دفعہ کیا سی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی، میری خواہش سی، میری آرزو سی، میں نظر منی سی کہ میں بیت اللہ دے اندر نماز پڑھاں گی۔ آپ نے فرمایا حتیم دے اندر ہی پڑھ لے، اللہ بیت اللہ دے اندر نماز پڑھن دی نہ اجر عطا فرمائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ حتیم دے اندر مینوں لٹایا گیا، میرے دل نو کڈیا گیا۔ آپ نے فرمایا کہ پھر ایک ایمان اور حکمت دے نال بھریا ہویا تھال تشت لیاندا گیا، میرے دل نو دھویا گیا، پھر اسی جگہ تے رکھ دیتا گیا۔ آپ علیہ السلام نے فرمایا کہ پھر ایک
ਖੱਚਰ ਤੋਂ ਛੋਟਾ ਔਰ ਗਧੇ ਤੋਂ ਬੜਾ ਜਾਨਵਰ ਲਾਂਦਾ ਗਿਆ ਜਿਹਨੂੰ ਬੁਰਾਕ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਉਹਦੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲਿhi ਵਸੱਲਮ ਦੇ ਸਫ਼ਰ ਦਾ ਆਗਾਜ਼ ਹੋਇਆ। آپ نے فرمایا کہ مینوں بیت المقدس کے اندر لے جایا گیا جہاں نام القدس ہے، القدس شہر دے اندر ہے۔ بیت المقدس کے اندر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں جانور نو کھونٹی دے نال بنیا، جنوں اسی قلعہ کہہ سکنے ہیں، جتھے پہلے نبی بھی بنیا کرتے سے۔ آپ نے فرمایا کہ میں بیت المقدس کے اندر داخل ہویا، سارے نبی اتھے جمع سن۔ آپ علیہ الصلوۃ والسلام نے دیکھیا، پھر آپ نے انہاں دی امامت کروائی، 2 رکعت نماز پڑھائی گئی، یا کوئی بھی نماز کہہ لو، نبی علیہ الصلوۃ والسلام دے امامت دے الفاظ ملتے ہیں، بعد روایتاں چ نماز دے بھی لفظ نے۔ تو آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جبریل نے مینوں ایک دودھ دا پیالہ پیش کیتا، ایک شراب دا پیالہ پیش کیتا۔ آپ نے فرمایا کہ میں دودھ دے پیالے نو پسند فرمایا۔ تو جبریل نے بھلا کی کیا، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تسی فطرت نو پسند فرمایا ہے، اگر تسی شراب دا پیالہ لے لیندے تو تہاڈی امت گمراہ ہو جاندی۔ جے شراب نو نبی نے ہاتھ نہیں لگایا، امت نے انہوں اپنا ٹارگٹ بنا لیا۔ اتھوں تک دا سفر اسراء مختصر بیان کیتا ہے۔ اس تو بعد اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مینوں سیڑھی دے ذریعے آسمان دی طرف چڑھایا گیا، جبریل میرے نال نے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے اتھے مختلف انبیاء دے نال ملاقات کیتی، پہلا آسمان، دوسرا آسمان، تیسرا آسمان، چوتھا، پنجواں، چھٹا، ستواں۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام دے کول جدوں آپ گئے نا، آپ نے ملاقات فرمائی، اگے جان لگے، موسیٰ علیہ الصلوۃ والسلام رون لگ پے۔ پوچھا گیا رون دی وجہ کیا ہے؟ موسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایک شخص میرے تو بعد نبی بن کے آیا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم ہے، اور میں سمجھنا سا کہ میری امت ہی سب تو زیادہ ہے، لیکن اللہ رب العزت سب تو زیادہ بھی او دی امت ہوئے گی، اور سب تو زیادہ جنت کے اندر داخلہ بھی امت محمدیہ نو ملے گا صلی اللہ علیہ وسلم۔ نبی علیہ الصلوۃ والسلام بڑھتے گئے، چڑھتے گئے، سدرۃ المنتہا۔ آج کل اے موضوع، اے باتاں بڑیاں گردش کر رہی ہیں، جنہاں دی طرف میں دوست احباب دی توجہ مبذول کرانا چاہنا۔ سدرہ بیری دے درخت نو کہندے نے، منتہا انتہا وچوں ہے، یعنی ایتھے جا کے نا عملہ دی انتہا ہوندی سدرۃ المنتہا تے۔ جدو زمین تو عمل نو اٹھایا جاندہ ہے، سدرۃ المنتہا تے جا کے عمل ٹھہر جاندہ ہے۔ جدو اللہ رب العزت اپنے عرش تو حکم ارسال کردے نے، حکم اللہ رب العزت کوئی صادر فرما دے نے، وہ بھی سدرۃ المنتہا تے آ کے ٹھہر جاندہ ہے۔ تھلوں بھی عملہ دی انتہا اور اوپروں بھی عملہ دی انتہا، اوتھے عمل ٹھہر جاندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ وہ جڑا بیری دا درخت ہے نا، وہ دا پھل حجر شہر دے مٹکیاں جڑا ہے، اور وہ دے پتے آپ نے فرمایا کہ ہاتھی دے کناں جڑے نے۔ اوتھے انسان دے عمل ٹھہر جاندے نے، اللہ دا حکم بھی اوتھے ٹھہر جاندہ ہے۔ پھر جتھے جڑے فرشتیاں نے اوتھے ڈیوٹیاں لگیاں نے نا، وہ اللہ دا حکم لے کے تھلے آندے نے، تے تھلوں حکم لے کے انسان دا اوپر جاندے نے۔
نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اس جگہ تے میرے سامنے سدرۃ المنتہا نو پیش کیتا گیا، لیکن اتنے آن کے بڑے بڑے خطیب ڈنڈی مار جاندے ہیں، جتھے بات عقیدے دی آئے غلو کر جاندے نے اتھے۔ حالانکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا خبردار، میرا مرتبہ اتنا ہی ہے کہ آنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میں اللہ دا نبی ہاں اور میں اس دا بندہ اور رسول ہاں، میرا اتنا ہی مقام ہے، مینوں میرے مقام تے بڑھا کے پیش نہ کرنا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے تے سدرۃ المنتہا نو پیش کیتا گیا، اور آپ نے فرمایا کہ میں اتھے اونا فرشتیاں دیاں کلمہ دیاں آوازاں سنیاں جڑے عرش والے رب دے کاتب نے، جڑے اللہ رب العزت دے احکامات نو لکھ دے نے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اونا دی تعداد اس قدر زیادہ ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جدو کلمہ چل دیاں نے نا، اونا دی آوازاں دے نال ایک کہکشاں سج جاندی ہے، ایک کہکشاں آوازاں آندیاں نے، بڑا ایک لطف آندا، ایک کہکشاں سج جاندی ہے، اور انہاں دی تعداد اینی ہے فرشتیاں دی کہ انہاں نو گنیا نہیں جا سکتا، جڑے فرشتے اللہ رب العزت دے احکامات لکھدے ہیں۔ اس تو اتے اللہ دے نبی نہیں گئے۔ سدرۃ المنتہا اتھے عملاں دی انتہا ہے۔ بعض لوگ کہندے نے کہ جبریل نے کیا سی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اتھوں تسی اگے جا سکتے جے، میں نہیں جا سکتا، میرے پر جلدے نے۔ من گھڑت علماء اور خطباء دیاں بنائیاں ہوئیاں باتاں نے، حدیث کے اندر دی کوئی رہنمائی نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ آپ نو کیا گیا ہوئے، جبریل نے آکھیا اللہ دے نبی میرے پر جلدے نے، اتھوں تسی اتے جاؤ، حالانکہ اللہ دے نبی بھی اتوں اتے نہیں گئے۔ آپ دا مستقر اور ٹھکانہ، آپ دا اتھے ٹہرنا کنیاں گھڑیاں واسطے، کنیاں گھنٹیاں واسطے، کنیاں منٹاں واسطے، واللہ عالم، او دا علم اللہ رب العزت دی ذات نو ہے، سانو کوئی علم نہیں۔ سانو جنہ قرآن نے دسیا، محمد رسول اللہ دی حدیث نے دسیا، ساڈا او دے تے ایمان ہونا چاہیے۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سدرۃ المنتہا دے قریب جنت المأوا ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر بیان فرمایا اندہا جنت المأوا، کہ اس مقام تے ہی جنت المأوا ہے جتھے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جبریل نو دیکھیا اصلی صورت دے اندر۔ اور اللہ رب العزت نے قرآن مجید کے اندر بیان فرمایا وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى، کہ انہوں دوسری مرتبہ انہیں دیکھیا۔ اور دوسرا ترجمہ انج کر لو کہ انہوں اتردیا ہویا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے دوسری مرتبہ دیکھیا۔ اتھوں لوگوں کو غلط فہمی ہو گئی، حالانکہ قرآن کے اندر واضح لفظ نہیں کہ نبی علیہ الصلوۃ والسلام نے کنوں دیکھیا۔ مولویاں نے اپنے وعدے کاٹے لا کے کہتا کہ اس و مراد یہ کہ نبی علیہ الصلوۃ والسلام نے رب نو دیکھیا۔ سابقے لاکے لگا دیتے گئے، کتاباں دے اندر یہ بات لکھ دیتی گئی، اور یہ بات اسی ٹی ویاں تے، کیبلاں تے، مختلف چینلاں تے، اور جناب مختلف مساجد دے اندر سپیکراں چو یہ آواز آئے گی کہ نعوذ باللہ من ذالک، کہ نبی صلی اللہ علیہ وسلم نے معراج دی رات رب دے نال ملاقاتاں کیتیاں اور اتھے جناب دکھ سکھ پھرولے گئے۔ پتہ نہیں کی من گھڑت باتاں درج کر دیتیاں گئیاں، حالانکہ اتھے صرف اینے الفاظ نے وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى، البتہ تحقیق انہوں دوسری مرتبہ دیکھیا۔ جان والے دی تو سمجھ آندی ہے کہ انہیں ویکھیا تو مراد محمد رسول اللہ نے صلی اللہ علیہ وسلم، لیکن ویکھیا کنوں ان دی وضاحت ہے ہی کوئی نہیں۔
میں بات نو اگے بڑھاواں، ثم ان علینا بیانا۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر سورہ قیامہ کے اندر بیان فرمایا کہ اے میرے نبی صلی اللہ علیہ وسلم، قرآن دی بات سمجھنا، انہوں تفسیر دے نال بیان کرنا، وہ تہاڈی زبان نبوت ہے۔ جب تک اپنی زبان چ لوگوں نو نہیں دسو گے سمجھ نہیں آئے گی۔ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر بیان فرمایا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، اے ایمان والو جدو تانوں جمعے والے دن نماز کی طرف بلایا جائے، جمعے دے واسطے بلایا جائے، ادو جلدی دے نال آؤ۔ بلانا کینجے کیوں جی؟ کس طرح بلایا جاتا جمعے والے دن؟ اللہ اکبر اذان نال بلایا جاتا ہے نا۔ اذان دا ذکر قرآن چ ہے، اذان ملتی قرآن دے اندر؟ بولو تو صحیح، نہیں ہے گی۔ کتھے آ؟ حدیث مصطفیٰ اندر۔ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر یہ بات ضرور کہی ہے کہ اے ایمان والو اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق، اے ایمان والو جدو تسی نماز واسطے کھڑے ہوو تے پھر اپنا چہرہ بھی دھوو، اپنے ہاتھ بھی دھوو، اپنیاں کونیاں بھی دھوو۔ کنی واری دھونیاں نے کتے قرآن چ ہے؟ ثم ان علینا بیانا۔ اللہ رب العالمین نے فرمایا کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام انہاں نوں سمجھانا تسی ہے، اور حدیث مصطفیٰ بھی وہی دے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ رب العالمین نے مینوں قرآن دی نسبت، قرآن دی مثل ایک اور چیز دے کے بھیجا زمین تے، وہ حدیث مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ نماز کا ذکر قرآن دے اندر ضرور ہے، 700 مرتبہ آیا ہے، لیکن تشہد دی انگل نو کنج لانا ہے، ہاتھ کنج چکنے نے، رکوع کنج کرنا ہے، سجدے دے اندر سر نو کنج رکھنا ہے، تشہد دے اندر کنج بیٹھنا ہے، پہلا تشہد کنج ہوئے، دوسرا تشہد کنج ہوئے، سلام پھیرن دا طریقہ، ایک ایک حرکت نماز دی او ملے گی تے محمد رسول اللہ دی حدیث تو ملے گی۔ ایتھے بھی اللہ رب العزت نے بیان فرمایا وَلَقَدْ رَآهُ نَزْلَةً اُخْرَىٰ، او آن والے نبی نے اوتھے انہوں دوسری مرتبہ دیکھیا۔ کنوں دیکھیا؟ ایتھے بھی اسی حدیث نو پوچھاں گے، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث دا مطالعہ کران گے کہ اوتھے میرے پیغمبر نے معراج دی رات کنوں دیکھیا ہے۔ بات ہی سمجھ آ جائے گی۔ خام خواہ ایڈے لمبے چوڑے چکر دے اندر پین دی ضرورت کی ہے، اور امت نو الجھان دی ضرورت کیا ہے؟ صرف اپنے پیٹ سیدھا کرنے واسطے۔ اور ایک امت ایڈی کملی نہیں کہ انہوں صحیح بات دی رہنمائی کیتی جائے اور انہوں سمجھ نہ آئے۔ آج کل تو ماشاءاللہ جدید دور ہے ٹیکنالوجی دا، اور موٹا جا ایک قاعدہ سمجھ لینا، اللہ رب العالمین نے آج تک کسی دے نال ملاقات تے درکنار اللہ رب العالمین نے کسی دے نال گل بھی نہیں کیتی سامنے۔ ایک قرآن دا اصول ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید کے اندر بیان فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ، کہ کسے بشر واسطے بات جائز نہیں کہ عرش والا رب او دے نال بات کرے۔ دیکھنا تو یار بڑی دور دی گل رہ گئی ہے، اللہ تے کسی نال گل بھی نہیں کرتے، فیس ٹو فیس سامنے بٹھا کے تصویر بھی آ رہی ہے تے آواز بھی آ رہی ہے۔ اللہ نے فرمایا میں اج تک کسی بشر نو اے زیارت کروائی کوئی نہیں۔ پڑھو جا کے قرآن اللہ دا ترجمے والا، انشاءاللہ بات سامنے آئے گی۔ 3 صورتاں نے اللہ نے فرمایا میری بات کرن دا انداز، بات کرن دا طریقہ 3 صورتاں نے اللہ رب العالمین فرماندے نے کہ ایک وحی دا طریقہ ہے، وحی دے ذریعے اللہ ملاقات کردا بندے دے نال۔ جس طرح انسان کسی نو فون کرے اور وہ آڈیو کال ہوئے، وہ تے تصویر تو نہیں نا آدھی، صرف آواز ہی جاندی ہے نا، اور آواز بھی کیویں آ؟ اللہ رب العالمین بذریعہ جبریل، وحی دا جڑا ذریعہ سی، جبریل امین دے ذریعے اللہ رب العزت وحی بھیجدے سن۔
ایک اے ملاقات اور دوسرا پردے دی اوٹ، آواز آ رہی ہے تصویر نہیں آ رہی، ایک بندہ باہر کھڑا ہوئے نظر نہ آئے ان دی آواز آ رہی ہوئی، پردے دی اوٹ جس طرح کہ موسیٰ علیہ السلام جدو طور پہاڑ تے گئے سن نا، اللہ رب العالمین نے تورات دے نسخے دیتے سن، اوتھے اللہ رب العزت نے موسیٰ علیہ السلام دے نال درخت دی اوٹ چ گل کیتی سی، سامنے نہیں سی کیتی۔ بنی اسرائیل والیاں نے کہا سی کہ موسیٰ جب تک اسی رب نو سامنے نہیں ویکھدے اسی تیرے تے ایمان نہیں لے آواں گے۔ اللہ رب العالمین نے 40 سردار سن، 40 دے 40 نو ہلاک کر دیتا جڑے آندے سن اسی رب نو ویکھنا ہے۔ اور موسیٰ علیہ السلام نے بھی ضد کیتی سی کہ اللہ میں تینوں ویکھنا چاہنا، اللہ نے فرمایا لن ترانی، ایک لام ہوندا ہے نفی دا، ایک لن ترانی، لا اگر ہوندا تے پھر موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا، ایک لن دا لفظ ہے، لن ترانی دا مطلب ہے موسیٰ تو مینوں ہرگز نہیں ویکھ سکدا، نہیں اللہ میں دیکھنا ہے۔ موسیٰ علیہ السلام نے ضد کی تھی، اللہ رب العالمین نے اپنے نور دی تجلی ایک پہاڑ تے پائی، پہاڑ ریدا ریدا ہو گیا، موسیٰ علیہ السلام غش کھا کے زمین تے ڈگ پے۔ نبی علیہ السلام نے فرمایا دنیا دی کوئی اکھ رب نے بنائی نہیں جڑی عرش والے رب دی زیارت کر سکے۔ میں کیویں اج دے مولوی دی بات مننا کہ نبی علیہ السلام نے رب نو دیکھی ہے، یا پردے دی اوٹ یا وحی دے ذریعے رب دی ملاقات ہے، رب گل کردا ہے اپنے نبیاں دے نال، یا پردے دی اوڑ وچ یا خواب دے ذریعے، جس طرح کہ ابراہیم علیہ السلام نو 3 دن خواب آیا سی کہ اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہے ہیں۔ یہ 3 ہی صورتاں نے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ اے میں 3 طریقیاں دے نال اپنے نبیاں دے نال بات کرنا ہاں، اس تو علاوہ چوتھا طریقہ ہے ہی کوئی نہیں۔ اسی جناب بات نو تے چھڑ دیتا کہ نبی علیہ السلام نے رب دے نال بات کیتی، اسی بات تو بھی بات بڑھا دیتی، اسی کیا نہیں نبی نے بات نہیں کیتی بلکہ اسپیشل ایک کمرہ بنایا گیا، انہوں سجایا گیا، مسحریاں لگائیاں گئیاں، او دے اندر عرش والا رب سی جا محمد الرسول اللہ سن، کسے فرشتے نو خبر نہیں سی، اندروں کنڈی لگا دیتی گئی، اندر کسے نو کی ہویا کسے نو پتہ ہی کوئی۔ یہ نبی دی ذات تے بہتان نہیں، یہ عرش والے رب دی ذات تے بہتان نہیں۔ کنے لوگ نے جنہ رات رات بول بول کے اپنے گلے بٹھا لے، جھوٹیاں فضیلتاں بیان کر کر کے معراج النبی دیاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سدرۃ المنتہا دے قریب اللہ رب العزت دے نال بات کیتی وحی دے ذریعے۔ اللہ رب العالمین نے بیان فرمایا قرآن مجید کے اندر فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَا، اللہ رب العالمین فرماندے نے فَأَوْحَا إِلَىٰ عَبْدِهِ، پس انہیں وحی کی تھی اپنے بندے دی طرف، وحی جنج بھی کی تھی جیڑی بھی کی تھی۔ اللہ رب العالمین نے وحی دا انتظام فرشتے دی ڈیوٹی لگائی ہے، جبریل امین دی، جدو بھی زمین تے وحی لے کے آئے نے جبریل امین ہی آئے نے، نبی علیہ السلام تے وحی کیتی گئی۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر بیان فرما چھڑیا، اور میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی ابو ذر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو پوچھیا اللہ دے نبی جی کیا تسی اللہ رب العالمین نو دیکھے آئے؟ اللہ رب العزت دیاں زیارتاں کیتیاں نے، اللہ رب العزت نو فیس ٹو فیس ویکھے آئے، عرشاں والے رب دیاں سامنے بے کے زیارتاں کیتیاں نے، تے میرے آقا علیہ السلام فرماندے نے صحیح مسلم دی الفاظ کتاب الایمان پھرول کے ویک اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے نور انا اراہو، اے میرے صحابی ابو ذر او تے نور عرشاں والے رب نو میں محمد نور کیویں ویکھ سکدا ہے؟ یہ نبی علیہ السلام دی الفاظ نے، آپ نے فرمایا او تے نور ہے تے میں نور نو کنج دیکھ سکنا۔ دوسری حدیث نوٹ کرنا
دوسری روایت کے اندر عبداللہ بن شفیق رحمہullah بڑے عظیم تابعی گزرے نے، وہ کہندے نے ابو ذر رضی اللہ تعالی عنہ نو اگر میں اللہ دے نبی نو ویکھیا ہوندا تے میں آپ نو ایک سوال ضرور کردا۔ عبداللہ بن شفیق کہندے نے وہ سوال تو کی کرنا سی؟ کہندا ہے کہ میں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو یہ پوچھدا اللہ دے نبی جی تسی عرشاں والے رب نو دیکھیا کہ نہیں دیکھیا؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صحابی کہندا ہے اے سوال میں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو کیتا سی تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رأیت نورن، میں ایک نور ویکھیا ہے، عرشاں والے رب نو نہیں دیکھیا۔ آؤ ہن نور دی بھی وضاحت کر دیاں۔ نور کی چیز ہے؟ نور ایک ایسا پردہ ہے، ایسی شعائے، نور دیاں شعاواں اور نور دے پردے جڑے نے نا انہاں اللہ رب العزت دے چہرے نو ٹکیا ہویا ہے۔ اگے نور دے پردے نے، اللہ رب العالمین دا چہرہ پیچھے ہے، رب دی قدرت دا نظام ہے۔ آؤ حدیث سننا، کائنات دے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان اللہ عز و جل لا ینام ولا ينبغي له ان ینام یخفض القسط يرفع إليه عمل الليل قبل عمل النهار وعمل النهار قبل عمل الليل حجابه نور وفي رواية أبي بكر النار لو كشفه لا حرقت صبحات وجهه ما انتهى إليه بصره من خلقه۔ جگاں دے پی رب دے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ صحیح مسلم دے اندر نقل کر رہے ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العزت دی ذات جڑی ہے وہ سوندی نہیں، نہ عرشاں والے رب دے لائق ہی سونا ہے، اللہ سوندا نہیں نہ او دے شان دے لائق ہے سو جانا۔ جڑے دن دے عمل نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے رات ہون تو قبل اللہ دی طرف اٹھائے جاندے نے، تے جڑے رات دے عمل نے سورج طلوع ہون تو قبل میرے آقا فرماندے نے آسمان دی طرف اٹھائے جاندے نے۔ اور اب نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا حجابہ نور، عرشاں والے رب دا پردہ نور ہے، میرے اللہ دا حجاب نور ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک الفاظ حدیث کے اندر ملتے نے اگ دا پردہ ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے وضاحت کر دیتیاں، میرے آقا فرماندے نے اگر اللہ اپنے نور دا پردہ ختم کر دے وے، اگر اللہ اپنے حجاب دا پردہ ختم کر دے وے، اگر اللہ حجاب نو دور کر دے وے، اللہ اگر حجاب نو پاسے کر دے وے تے میرے آقا فرماندے نے جتھوں تک رب دی نظر جاندی ہے ساریاں مخلوقاں جل کے راکھ ہی ہو جان۔ عرشاں والے رب نو کوئی ویکھ نہیں سکدا، انسان دی نظر کتھوں تک جاندی ہے تے وہ رب ہے جدی مٹھ چ پوری کائنات ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ رب العالمین اگر اپنا حجاب چہرے دے اتوں اتار دے وے نا، انہاں نوری پردیاں نو ختم کر دے وے تے دنیا دے اندر کوئی ایسی اکھ نہیں جڑی رب عرش والے رب دی زیارت کر سکے۔ جتھوں تک رب دی نظر جاندی ہے نا ساری مخلوق جل کے تے خاک ہو جائے۔ وضاحت حدیث مصطفیٰ نے کر دیتی، دنیا اجے بھی شک و شبہات دے اندر پئی ہے، اور جاہل قسم دے لوگاں نے سدھے سدھے لوگاں نو گمراہ کر چھڑیا ہے۔ اور لوگ کہتے ہیں ہاں جی ہاں نبی علیہ الصلوۃ والسلام نے تے ویکھیا اللہ رب العالمین۔ آؤ حدیث سننا، امام کائنات علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی روایت، نبی علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی مومنہ دی ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے ایک غلام سن
ताबी सन। मसरूक रहमहुल्लाह बयान करते ने मैं टेक लगा के बैठा वां, हज़रत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा तो पूछया ए मोमिना दी मां क्या अल्लाह रब्बुल आलमीन नु नबी अलैहिस्सलातु वस्सलाम ने देखे आए। हज़रत आयशा रज़ी अल्लाह तआला अन्हा बयान कर दियां ने ये बात सुन के ते मेरे रोंगटे खड़े हो गए ने। ए अबू आयशा ये ओदी मसरूक दी कुनीयत है। हज़रत आयशा फरमांदियां ने तीन बातां जेड़ा भी तेनू आखे, तीन बातां जेड़ा भी तेनू कवे समझना भी कि उन्हें अरशां वाले रब ते बुहतान बने आए। मसरूक कहंदे ने पहली बात मोमिना दी मां ने बयान की थी रज़ी अल्लाह तआला अन्हा। हज़रत आयशा फरमांदियां ने जेड़ा तेनू ये बात कवे कि अल्लाह के नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अरशां वाले रब नू देखे आए, उन्हें अल्लाह ते बोतान लगाया, उन्हें अल्लाह रब्बुल इज्जत ते इल्जाम तराशी की, उन्हें कुरान का ही इनकार कर दिता। तो मसरूक कहते ने कि मैं टेक लगा के बैठा सा, मैं टेक छड़ दी ते मोमिना दी मां आयशा रज़ी अल्लाह तआला अन्हा नू कहा ए मोमिना दी मां फैसला करन दे अंदर जल्दी ना करो। क्या अल्लाह रब्बुल इज़्ज़त ने कुरान मजीद दे अंदर अल्फाज नहीं कहे वला कदराहु बिल उफुकिल मुबीन, उन्हें उन्होंने आसमान दे खुले किनारियां ते वेखिया वला कदराहु नज़लतन उखरा, और उन्हें उन्होंने उथे दूसरी मरतबा देखिया। ते मोमिना दी मां आयशा रज़ियल्लाहु तआला अन्हा बयान कर दियां ने ए मसरूक ए सारी उम्मत दे विचों मैं वाहिद औरत हां जिन्हें इन्हां दा तर्जमा सब तो पहलू मुहम्मद करीम को पूछया सी सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं आका नू पूछया अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम इन्हां आयतां दा जरा तर्जमा ते दस दिओ ना, इन्हां आयात तो मुराद की है। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए आयशा इन्हां आयतां तो मुराद है कि मैं जबरील नू 2 बारी देखे आए। ये हदीस जे सही मुस्लिम दे अंदर। हुण कौन है जड़ा इनकार करता है, जिन्हें इल्ज़ाम लगाना है, जिन्हें बुहतान लगाना है, वो मोमिना दी मां आयशा ते लगाए रज़ी अल्लाह तआला अन्हा। वज़ाहत कर दी गई कि मैं मेराज दी रात अर्श वाले रब नू नहीं देखा बल्कि मैं जबरील नू देखा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जबरील नू मैं 2 मरतबा देखा अपनी असली सूरत के अंदर। जबरील के 600% आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जबरील नू जिस पैदाइश से पैदा किया गया उहदे जिस्म दे हुजम ने उहदे तूलो अर्द ने सारे आसमान की उफक नू घेरिया होया सी। जबरील की जिसामत दे नाल सारा आसमान भरिया होया सी। ए आयशा मैं 2 बारी देखा ते जबरील नू देखा। अज दा खतीब कहना नहीं नबी ने रब नू देखा। हदीसे मुस्तफा इस बात को साबित कर दी है कि नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रब नू नहीं देखा बल्कि मुहम्मद करीम ने जबरील नू देखा। दुनिया के अंदर कोई अख ऐसी बनी नहीं चाहे वह नबी क्यों ना हो, रब ने अपना उसूल नहीं तोड़िया। अल्लाह रब्बुल आलमीन ने अपने उसूल नू बरकरार रखे है कि ओदे चेहरे नू कोई देख नहीं सकता। और कल क़यामत का दिन होएगा जग्गां दे पीर रब दे हबीब पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जन्नती जन्नत दे अंदर चले जाएंगे, जहन्नमी जहन्नम दे अंदर चले जाएंगे। फैसला हो जाएगा जन्नती हो आज तो बाद मौत नहीं आएगी, जहन्नमी हो आज तो बाद मौत नहीं आएगी। जहन्नमी जहन्नम दे अंदर जिंदा रहेंगे, जन्नती जन्नत दे अंदर जिंदा रहेंगे। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह रब्बुल आलमीन जन्नतियां नू मुखातब करके कहेगा ओ मेरे ओ जन्नतियो दुनिया के अंदर बड़ियां मुसीबतां बर्दाश्त कीतियां, दुनिया के अंदर बड़ियां इब्तलावां बर्दाश्त कीतियां, दुनिया के अंदर बड़े इम्तिहानां दे विचों गुजरे जे। मैं तुहानू एक इनाम देना चाहना, अल्लाह जन्नत मिल गई, अल्लाह तो गुनाहां नू माफ कर दिता, अल्लाह सब कुछ मिल गया, अल्लाह होर की देना ही। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह रब्बुल आलमीन जड़ा सब तो बड़ा इनाम अता फरमाएगा। आका
علیہ السلام نے فرمایا سارے نوری پردے ختم کر دیتے جان گے، وہ جی میں رات 14ویں دی ہوئے کوئی کوئی ستارہ نظر آندا ہے۔ میرے آقا فرماندے نے سب تو نمایاں جڑا چہرہ دستا ہے وہ جناب چند دا نظر آ رہا ہے، چند بڑا خوبصورت لگدا ہے، چند بڑا حسین و جمیل لگدا ہے، اینی روشنی دی ہوندی ہے کہ ستارے نظر ہی نہیں آندے۔ کل قیامت دا دن ہوئے گا، جنتی 14ویں رات دا جویں چند ویکھی دا ہے ایویں عرشاں والے رب دیاں زیارتاں کرن گے، لیکن وہ اکھ جنتی ہوئے گی، وہ دنیا والی اکھ نہیں ہونی۔ نبی علیہ السلام نے یہ بیان فرمایا، یہ وضاحت مل گئی۔ وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ نبی علیہ السلام کدی بھی بات نہیں کرتے دین دے بارے، زبان نو جنبش نہیں دیندے جب تک آسمان تو وہی نہیں آ جاندے۔ نبی علیہ السلام نے فرمایا میں مشاہدہ کیتا کچھ ایسے لوگانو دیکھے جنہاں دے ناخن تانبے دینے، اپنی رخسارہ نو نوچ دینے پہ، اپنے جسم نو نوچ دینے پہ۔ میں جبریل دے کولا پوچھے جبریل کون لوگ نے؟ تے جبریل نے کہا اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی یہ تہاڈی امت دے او لوگ نے، سورج چڑھدا جاندا سی، سورج غروب ہو جاندا سی، سورج غروب ہو جاندا سی، سورج طلوع ہوندا سی نا، سارا دن گزر جاندا سی، 16-17 گھنٹے گزردے سن۔ انہاں نوں کوئی کام سی ادھر دی گل چک کے ادھر کر دیتی، ادھر دی گل چک کے ادھر کر دیتی۔ انہاں دا کم غیبتاں کرنا سی، انہاں دا کم لوگاں دیاں عزتاں دے نال کھیلنا سی، انہاں دا کم لوگاں دیاں بےزتیاں کرنا سی، انہاں دا کم لوگاں دیاں عزتاں تے کیچڑ اچھالنا سی۔ نبی علیہ السلام نے فرمایا جب تک قیامت نہیں آئے گی نہ غیبت کرن والیاں نوں سزاواں ہی ملدیاں رہن گیا۔ ایتھے نماز پڑھی گیٹوں پار نہیں ننگے تے سارا اجر ضائع کر لیا۔ نبی علیہ السلام نے اتھوں آن کے باتاں دسیاں نے کہ میں آپ ویکھ کے آیا اپنی آنکھاں دے نال، بچ جاؤ انہاں گناہاں تو۔ نمازاں دا تحفہ ملیا، نبی علیہ السلام نو تخفیف کیتی گئی۔ موسیٰ علیہ السلام کہندے نے بنی اسرائیل 2 نہیں سی پڑھ دی، تیری امت 5 کیویں پڑھے گی؟ اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں، میرے رب نے دتیاں تے 50 سن نا، میرے مصطفیٰ دے بار بار جان دے نال میرے آقا بڑے رحیم سن، بڑے شفیق سن، اللہ نے 5 کر دتیاں، میرے مصطفیٰ پھر گئے۔ نبی موسیٰ دے کہن تے اللہ فرماندے نے اے میرے نبی میں لوح محفوظ دے اندر 5 لکھ چکے ہیں، لا تبدیل لکلمات اللہ، اللہ دے فیصلے نہیں بدل دے، لیکن میرا خاص احسان ہے تیری امت 5 پڑھے گی میں ثواب 50 دا دیاں گا۔ امت اجے بھی آندی ہے صبح دی پڑھ لئی دی ہے، کوئی 2 پڑھ لیندا، کوئی 3 پڑھ لیندا، اپنیاں مرضیاں کرو۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اور اس تو بعد آقا علیہ السلام نے سارے مشاہدے کیتے۔ نبی علیہ السلام نے فرمایا اتھوں براق نو کھولیا گیا، اوندے تے میں نو بٹھایا گیا، مکے دے اندر چھڑیا گیا، صبح ہوئی رات دے کچھ کڑیاں دے اندر کچھ لمحات دے اندر عرش والے رب دا نظام ہے، انہیں جس طرح وقت مردی وقت گزاریا، تھما دیتا، رات کھڑی کر دیتی، یہ او دا نظام ہے۔ نبی علیہ السلام جدو اپنے گھر دے اندر پہنچے، صبح جناب مکے دے مشرکاں نو دسیا، نبی علیہ السلام دی ذات نے جدو مکے دے مشرکاں دے سامنے بات رکھی کہ میں رات دیاں کڑیاں دے اندر چند لمحات دے اندر 40 دن دی مسافت مکہ تو مکرمہ تو لگ کے بیت المقدس کی طے کیتی، ایک رات دیاں کڑیاں دے اندر آسمان دیاں سیرا کیتیاں، جنت جہنم دے مناظر دیکھے، سدرۃ المنتہا تک پہنچیا، عرش والے رب نے میرے تے وحی کیتی، فرشتیاں دے نال ملاقاتاں ہویاں، بیت المعمور دیکھیا، انبیاء دے نال ملاقاتاں ہویاں، سب کچھ دیکھیا ہے، لیکن رات دی کچھ کڑیاں دے اندر مکے دے مشرک تسلیم نہیں کر دے۔ دوڑے داڑے ابو بکر صدیق کو آئے، آج تو کہنا ہے میں فلاں مولوی کو پوچھاں گا، آج تو کہنا ہے میں اپنی برادری کو مسئلہ پوچھاں گا، آج تو کہنا ہے میں فلاں بندے کو تصدیق کراں گا، معاملہ ہے بھی کہ نہیں ہے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو جدو آن کے مکے دے مشرکاں نے کہا ایک بندہ کبے میں رات دے تاریکی دے اندر کچھ گھنٹیاں دے اندر کچھ لمحات دے اندر بیت المقدس بھی گیا، آسماناں دیاں سیراں بھی کیتیاں، کیا تو تصدیق کریں گا؟ ابو بکر صدیق کہندے نے رضی اللہ تعالی ہو کیا کنے ہے؟ سارے کہندے نے تیرے ساتھی محمد نے کیا ہے صلی اللہ علیہ وسلم۔ تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے کی کیا سی؟ کسی نے پوچھا سی؟
اللہ دے نبی کو آئے سن اللہ دے نبی تسی یہ گل کیتی تے کس بیس تے کیتی ہے کس بنیاد تے کیتی اللہ دے نبی مینوں دسو فرمایا نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر یہ بات میرے ساتھی محمد نے کہی ہے رب ذوالجلال دی قسم ہے پوری کائنات دی بات دے اندر دراڑ ہو سکتی ہے ملاوٹ ہو سکتی ہے جھوٹ ہو سکتا ہے محمد رسول اللہ دی بات دے اندر جھوٹ نہیں ہو سکتا اگر انہوں نے بات کہی ہے تو بات برحق ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر مکے دے مشرک ایک نے سوال کیتا اے اللہ دے نبی تسی کہندے جے کہ میں اتھے گیا اتھوں دی کھڑکیاں کنیاں فرمایا عائشہ کچھ کماں دے اندر میں اتھے مشغول ہو گیا اور میں مشغولیت دی وجہ تو بعض چیزاں نو اپنے سینے دے اندر محفوظ نہیں رکھ سکیا اج نبی دا امتی اٹھ کے کہے کہ نبی غیب جاندا ہے یہ حدیث کے الفاظ نے آپ نے فرمایا مشغولیت کی وجہ تو میں چیزاں نو بعض چیزاں نو اپنے سینے چ محفوظ نہیں رکھ سکیا عائشہ مینوں اتنا افسوس ہویا اس تو پہلو کدی افسوس نہیں سی ہویا مکے دے مشرک میرے کو سوال کرتے جا رہے ہیں نبی علیہ الصلوۃ والسلام نیویں پا کے بیٹھے نے آسمان تو جبریل آیا اے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اپنا چہرہ اقدس اٹھاؤ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اپنا چہرہ اٹھایا عرش والے رب نے بیت المقدس نو چک کے محمد دیا نظراں دے سامنے کر دیتا میں کیویں کہاں نبی غیب جاندا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اوتھوں بیٹھے نہیں کہ بیت المقدس میں اوتھے دیکھیا اوتھوں ویکھ کے جواب دیتے آپ نے فرمایا نہیں میریاں نظراں دے سامنے بیت المقدس ہے مکے والے سوال کرتے سی میں دیکھ کے جواب دینا سی یہ مختصر واقعہ معراج النبی دا اسراء و معراج دا میں دوست احباب دے سامنے گوشت گزار کیتا ہے سب تو بڑی چیز یہ اندر اللہ رب العزت دی زیارت دے بارے کہ جڑا لوگوں کو گمراہ کیتا جا رہا ہے میرے بھائیو پوچھو دلیل لو کہ حل عندک دلیل ہاتو برہانکم ان کنتم صادقین اگر تسی سچے ہو تو کوئی دلیل پیش کرو لفظ لے آؤ وعدے کہ عرش والے رب دی نبی علیہ الصلوۃ والسلام نے معراج دی رات عرش والے رب دے نال ملاقات کیتی ہے فیس ٹو فیس اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے باتاں کیتیاں نے کئیاں لوگوں نے تے نعوذ باللہ من ذالک منبر رسول تے کھڑے ہو کے عرش والے رب دیاں اور نبی دیاں جفیاں پوا چھڑیاں معراج دی رات اینا جھوٹ اینی کذب بیانی تو بات لی گئی اینا کذب بیانی تو کام لیا گیا تو بہرحال میرے بھائیو معراج دی رات نبی علیہ الصلوۃ والسلام نے بڑیاں ساریاں چیزاں ویکھیاں آقا علیہ الصلوۃ والسلام نو تحائف بھی اللہ رب العزت نے دیتے سورہ فاتحہ دا تحفہ ملیا سورت بقرہ آخری آیات ملیاں اور تیسرا تحفہ اللہ رب العالمین نے دیتا کہ اے میرے نبی جا تیری امت تے خاص رحمت میری طرفوں تیری امت جن نے مردی گناہ لے کے آئی اگر شرک دی چھٹن ہوئی میں سارے گناہ ہی معاف کر دیا تو اے عمل میں اور تساں نہیں لے کے جانے نے تاکہ کل اللہ دے ہاں شرمندگی دا سامنا نہ ہوئے اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب